السلام علیکم دوستو تو سارے پیو سارا یوٹیوب چینل تے میں ملک سلیم دوستو جی دوستو تساں اپنا ایویں بالکل ٹائم ضائع کرنے پیو میری ریکویسٹ ہے ہر دوست برا دے اگو تساں اپنا انٹرنیٹ دے اوتے موبائل دے اوتے اپنا ٹائم ضائع نہ کرو دوستو تساں جلدی بالکل یہ ویڈیو تساں ساری کو سکپ نہیں کرنا بالکل اینڈ تک تساں لازمی دیکھنے تے ویڈیو کو سمجھنے تے اور میری گال دے اوتے بالکل تساں دوستو عمل ضرور کرنا دوستو کیویں تساں دوستو اگر فیس بک چلیں یا واٹس ایپ یوز کریں بالکل تھوڑا وہ کوئی کہیں کھاتے دا بھی کہنے تساں دوستو ایویں کرو اپنا یوٹیوب چینل بنا کے اتھاں یعنی ڈیلی دی ایک ویڈیو تھی سکے تواڈے کولو 2 تھی سکن یا تواڈے کولو 4 تھی سکن مثال دے طور تے تساں دوستو انہیں کو اپلوڈ کرو اور اپنے چینل دے اوتے اتنا جیڑا ٹائم تساں فیس بک دے اوتے دیندو یا ٹک ٹاک تے دیندو دوستو بالکل فیک اکاؤنٹ سارے بالکل کہیں دماغ کہیں بھی وہ بند تھی سکدے دوستو جیڑی یوٹیوب ہے یوٹیوب بالکل ہی کہیں بند نہیں تھی سکتی یہ ہر موبائل دی دے وچ اپنی ایپلیکیشن ہوندی ہے پی دوستو تساں یوٹیوب کو بالکل اپنا اتھا چینل بناؤ اور اتھا تساں محنت کرو محنت دے وچ بالکل ہی دوستو تو اچھی خاصی ارننگ گھر بیٹھے تھی سکتی ہے تساں بالکل ہی اپنا ٹائم ضائع کریں پیا تے جی دوستو ایسا ویڈیو ادا کریں اینڈ شروع تے دوستو اگر یہ ساری آدھی ویڈیو تو کو اچھی لگی ہوئے چنگی لگی ہوئے ایک سونا تے پیارا جا کمنٹ ضرور کرے سو اور سارے چینل کو سبسکرائب کرتے بیل آئیکن آل دو تے کلک کر دے سو اللہ حافظ.